लेकिन जब इश्क रसूल में डूब कर बोलते हैं तो इनकी आवाज जवान हो जाती है। और इसी जवानी की आवाज को आज इंशाअल्लाह ताला आपको सुनाएंगे। अल्लाह ने मेरी कबूल कर ली। अब आपके नारों की गूंज में आपकी मोहब्बत को मद्देनजर रखते हुए दुआए हजरत इब्राहिम खलीलुल्लाह अलैहिस्सलाम के रिवाज से खतीबे इस्लाम सफीरे इस्लाम पीरे तरीकत साहबजादा मोहम्मद अबू बकर चिश्ती साहब तशरीफ लाते हैं। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी। साहबजादा मोहम्मद अबू बकर चिश्ती साहेब, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।
یہ عظیم الشان دعائے سیدنا ابراہیم علیہ السلام کانفرنس حافظ صاحب کے والد مرحوم جناب الحاج محمد دین صاحب علیہ رحمت دی روح سال ثواب کرنے واسطے اس جامعہ سراج القرون کے اندر جس محبت و عقیدت کی بنیاد پہ منائی جا رہی ہے اللہ تعالیٰ اس حسین کاوش محنت و محبت عقیدت و پیار میری اور تہاڈی حاضری اپنی بارگاہ لاجزال کے اندر سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کے اندر شرف قبولیت و نوازے اور اللہ تعالیٰ حافظ صاحب کے والد مرحوم کی قبر پہ کروڑا رحمتاں اور برکتاں فرمائے اور انہوں کی قبر کو جنت دیاں باغاں تو باغ بنائے زینت القرآن جناب قاری محمد فضل کریم صاحب نے اللہ دے پاک قرآن کی مقدس آیات جس حسین انداز کی تلاوت کی اور پھر امتی ہونے کے ناطے اپنے آقا کی بارگاہ چ محبتاں دے گجرے سلاماں دے ہار جس انداز پیش کیتے اللہ تعالیٰ قاری صاحب دے علم و فضل آواز و انداز بیان و کلام دے لافانی برکت میرے عزیزہ نے اپنے اپنے وقت کے اندر بارگاہ رسالت میں محبت کے عقیدت کے حال پیش کیتے خدا کرے باہر رسول بھی ہر پل پل ہمیشہ اس وقت سٹیج پہ میری جماعت کے ممتاز علماء خطباء میرے عزیز القدر خطیب اسلام جناب قاری محمد اکرم علی صاحب کی تشریف فرما دے عزیزم صاحبزادہ سید احمد جلالی صاحب بیٹھے شاہ صاحب بیٹھے دیگر حضرات علماء تو میں سمجھنا ہے کہ کسی محفل کے اندر اتنے علماء کا تشریف لے آنا یقیناً اللہ کا انعام ہوتا ہے اللہ تعالیٰ علماء حق کا سایہ تادیل ساڈے سرا تے قائم رکھے اور آل سنت دے چمن میں خدا ہمیشہ بہار میں دین کے اندر جب حاضر ہویا پلسٹک میں نے بینر دیکھا ایک کانفرنس دا پلان میرے سامنے آیا موقع دی مناسبت دے لحاظ نال حافظ صاحب نوں میں مبارکباد پیش کرنا ہے کہ جنہاں نے بڑا حسین عنوان پسند کیا اسی ویسے بھی ملت ابراہیمی کہلانے ہیں ساری شریعت دے اندر بہت سارے احکامات وہ نے جڑے حضرت سیدنا ابراہیم علیہ السلام کی شریعت تو ساڈا حق بنتا ہے کہ اپنے اس محسن کی بارگاہ اور پھر ساڈے محسن ہی نہیں ساڈے رسول دا دادا بھی تے لگدا ہے ساڈے آقا دے جدے امجد اور حضرت ابراہیم علیہ السلام تو بعد اس کائنات وچ جتنے نبی اور رسول آئے نے سب ابراہیم علیہ السلام کی اولاد نے حضرت اسحاق دی نسل وچوں چلے تے بنی اسرائیل دے نبی کہلائے اور جناب اسماعیل کی نسل وچوں ایک مدینے دا تاجدار نبیاں دا سردار او رسول کہ جڑا سورج رب نے ایسا چاڑیا جنے کدے غروب ہو رہی نہیں بے شک بہرحال حق بندا سی کہ سیدنا ابراہیم علیہ السلام دی انہاں عظیم دعاواں دا تذکرہ کیتا جائے جیڑیاں رب دے یار نے رب دے دربار ہوندیاں اور پھر یاری دے بھی کچھ اصول ہوندے نے حضرت ابراہیم علیہ السلام دی میں اس دعا کی تلاوت کیتا ہے کہ جیڑی ابراہیم علیہ السلام نے رب دے دربار منگی تے اودو منگی جدو بڈھے ہو گئے سن 99 سال دی عمر جب بڑھاپا آ گیا تے پیغمبر دے دل وچ خیال آیا کوئی میرا جانشین تے ہوئے نہیں سبحان اللہ کوئی ایسا بھی ہوئے کہ جنوں میں ویکھاں مینوں ویکھے جن نال میں پیار کراں میرے نال پیار کرے پھر گورے گورے ہاتھ اٹھا کے اللہ دے دربار دعا کر کے اس عمر وچ دعا کیتی جڑی عمر بچے پیدا کرن والی نہیں بال سفید ہو گئے 99 سال دی عمر پیغمبر نے اللہ دے دربار ہاتھ اٹھا کے دعا دعا کتنی حسین
دعا کی تھی رب ہب لی من الصالحین. یا اللہ مینو نیک پتر دے. میرے اللہ مینو نیک پتر دے. تو علیم بے ذات کی صدور ہے, تو جاننا ہے میں ان بڑھا بھی ہو گئی تے بڑھا پا تے بظاہر اولاد پیدا کرنے والی عمر نہیں, پر یاد نے بنائی تے خلیل نے آکھی آئی کہ بس میں تیرے دربار التجا کرنا ہے, مینوں نیک پتر دے. علماء نے صوفیاء نے اسی آیا کریمہ تو یہ نتیجہ نکالیا کہ مسلمان کا کام ہے جدو بھی رب کو اولاد منگے تے نیک ہوگی. یا اللہ نیک اولاد دے دی, کیونکہ اگر نیک اولاد ہوگی تے او ماں باپ تے سر تے عزت دی پگ رکھے گی, اور بری اولاد ہوگی تے ماں باپ تے متھے تے بدلوا داغ بن جائے گا. نیک اولاد ہوگی آپ نیکیاں کرے گی تے رب دے دربار پھر ماں باپ واسطے بھی کوشش دیا دعا منگے گی. نیک اولاد ایسے کو نام سب اللہ تعالیٰ نے توفیق ادا کی تھی, یہ نیکی بھی توفیق سی تھی آج اپنے باپ دے اس آنے سواب باپ دے اس حسین کانفرنس دا اعلان. اسے واسطے اسی علماء پنڈ پنڈ شہر شہر ملک ملک جا کے اپیل کرتے پھر رہے ہیں لوگوں رب کو جدو منگو نیک اولاد نیک پتر منگو. یہ دعا کرو یا اللہ اولاد دے دی تے قرآن خان ہوئے, عمران خان نہ ہوئے بٹ اللہ ہی مارتی کرنے. یا اللہ سب ہوں کہ قرآن خان اولاد دے دی جو اللہ نے قرآن میں تلاوت کر اللہ اکبر. اسی پتہ نہیں کہڑے کھاتے پہ گئے. نبی کریم سرور عالم صلی اللہ علیہ وسلم نے سانو رب کو دو چیزاں لے کے دیتی. کملی والے نے اپنے غلاما دے ہاتھ دو چیزاں پکڑائی, ایک ہاتھ میں تلوار دیتی تے دوسرے ہاتھ میں قرآن دیتی. حضور نے اپنی امت دے ایک ہاتھ میں تلوار دوسرے ہاتھ میں قرآن. کیوں کدے قرآن کی عزت دے حملہ ہوئے نا کہ تلوار نہ روکی ہو, کدے تلوار کسے پہ ظلم نال اٹھن لگے تے قرآن تو روک دے. قرآن کی عزت دے حملہ ہوئے تے تلوار روکی, تلوار نجائز چلنے لگے تے قرآن روکے. انگریز نے 100 سال ساڈے علاقے چ حکومت کیتی ہندوستان چ, اس بےمان نے ساڈے کولو تلوار بھی لے لئی تے قرآن بھی لے لیا, ایک ہاتھ وچ بلا دتا دوجے وچ گیند بٹلے مار دے. اے ساڈی قدر تے ساڈی قسمت, خوش نصیب نے او جن اجے تک تلوار بھی پھڑی ہوئی ہے تے رب دا قرآن بھی پڑھیا. نیک اولاد یہ والدین واسطے باعث رحمت باعث عزت. دیکھو نا حضرت ابراہیم علیہ السلام آپ نیک سن, پھر ایک دعا ہوگی اور نیک نے منہ نکلی ہوئی دعا رب کو اتنی پسند آئی, رب نے فرمایا ابراہیم تسی پھر مانگ کے دنیا تو تر جاؤ گے پر قیامت تک جڑا میرے دربار چکے گا ہر نماز میں یہ دعا منگتا ہی تو. کی دعا کی؟ اللہ دعا کی تھی رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی, مولا مینوں بھی تے میری اولاد نو بھی نماز دی ہمت. رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی
ماپیا واسطے بھی دعا کی. بات بندے کہتے ہیں یہ سنیا نے دعا کرتے ہیں مردیا واسطے، یہ دعا بھی قبول ہوں. میں کہنا اپنے اکل کا علاج کراؤ، جی قبول نہیں ہوں تو رب نے نماز میں مزاق کیا منگو قبول سے نہیں ہوتی. پہلا دن مدرسے
ਯਾਰ ਲਾ ਕੀ ਹੋ ਗਿਆ ਮੈਂ ਇਸ ਬੀਵੀ ਨੂੰ ਵੀ ਲੈ ਲੈ ਇਹ ਦੁਆਵਾਂ ਕਰ
اسماعیل نے اٹھا والے میرے پیچھے سواری پہ بیٹھ اسماعیل مینو دے دے میں آگے سینے لا رہا تین جانا دا قابلا چل پیا ملک شام چل پیا چل پیا اور اپنی زمین نہ ہو گئی وہ مقدس قلعہ سامنے آ گیا جتنے حضرت آدم علیہ السلام واسطے بالکل معمور زمین سے اتاریا جتھے کعبے دیا بنیاد فری نے مامور طوفان نوحی چوپر اٹھا دیا جناب ابراہیم نے سواری بٹھائی ہادرا اتر ایسے دل پکڑ پکڑ لیا اے کھجورا بھی تھیلے رکھ اے پانی بھی مشک رکھ پانی بھی لے لیا کھجورا بھی لے لیا کلیل نے سواری اٹھائی واپس مائی نو جانا دیکھا آواز دیتی سونے سجنا میرے نئی بیوی اسماعیل دیا پتر اس جنگل دیا بان بھی چھوڑ کے آپ کدھر جناب ابراہیم نے مڑ کے پچھا نہیں سواری چل پی ہے واپس جناب حاضرہ نے دوڑ کی آواز دیتی سونے سجنا وہ میرے سر دے تاج اللہ دے خلیل مینو تے بچے نو اتنے چور چلے ہوئے تے سایا نہیں پانی نہیں کوئی خرد و نوش دا اور انتظام نہیں کوئی آبادی نہیں انسان دا نام و نشان نہیں جناب خلیل دوسری مرتبہ بھی نہیں بولتا حضرت حاضرات حضرت حاضرات دور پہیا تے جا کے اٹھڑی دے قریب آکھیا گل نہ کرو بس اس کے جواب دے جاؤ اپنی مرضی نال چھوڑ چل رہے ہو یا رب دی مرضی شامل ہے رک اترو اکھا تو بات جناب خلیل دی سفید داری تو قطرے گر آواز دے کے کیا حاضرہ تیرے نہیں وفادار بیوی اسماعیل دیا سونا پتر اپنی مرضی نال کون چھوڑ دئی میری مجبوری ہے میرے رب دی بھی ہوئی مرضی ہے عرض کیتی اگر رب دی مرضی ہے پھر مڑ کے نہ ویکھیو میں جانا تے میرا خدا میرا خطاب سن رہی ہیں ذہن وچ ایک سوال ہوتا ہے حضرت حاضرہ کہہ دینی اگر حکم ملی ہے تو اپنے رب کو پوچھو یہ تو ظلم ہے یہ تو زیادتی ہے جی وہ حکم دے زیادتی کر رہے ہو تو پھر سارا کچھ چھڈو دے ہم دے اولاد ہی کوئی نہیں میرا تے دودھ پینے والا بچہ سبحان اللہ سارا کچھ چھوڑ دیں دے میں تے ایک بچے دی ماں ہوں تھوڑے بغیر ساڈا کوئی آسرا نہیں ہے بل ویکو حضرت بھی حاضرہ کہہ سکتی سن پر جب حاضرہ نو پتا لگ گیا رب کی مرضی ہے کہ سوچیا رب میرے نال بہتر سوچ رکھتا ہے یہ حکم دیتا ہے انہوں نہیں پتا ہے یہ گل دمیا صاحب نے کی نہ رو چھ
بے شک انی بے شک میں افکن تو میں بسایا من ذریتی اپنی کچھ اولاد دوں میں بسایا ملا سپیکر تے بڑا زور لاندے نے اللہ تو بغیر کوئی کسے نو وسا نہیں سکدا خلیل رب نو پیا کہندا ہے ربا میں وسایا آواز آئی چپ
زمین تے نہیں آندا کی کی نہیں کی کر کے مینو لیا جی
کرے تسی میرے چہرے وال ویکھو کرے پیار نہ آیا چھری رک نہ جائے ابا جی جدوں میں ذبح ہو جاواں میرے خون والے کپڑے میری ماں نو دے دے میری ماں میرے کپڑے ویکھ کے دل نو تسلیاں دے گی ابا جی میری عمر دا کوئی بچہ میری ماں دے سامنے نہ جمن دے دیو میری عمر دا بچہ ویکھے گی ماں تڑپے گی ابا کرو کم ہاتھ پیر بندے متھے وار لٹا دتا گلے تے چھری رکھی چھری چلا رہے نے اللہ اکبر اللہ اکبر چلدی رب تعالی نے ناراض ہو جناب خلیل فرمایا تو چھری ہے تیرا کام میں کٹنا میرے واسطے ایڈی چھال ماری نا پھر میں جبریل نو نہیں آکھیا کہ تو یا
یار نو آ کے میں کہن تو ہٹ جا میں آپ سے گل کر ہم سایہ خدا ہے
نشان ہونے کے اتنا بڑا ہو گیا ایک صلوات و سلام پڑھتا ہے نہ تھا پڑھتا ہے مسجد کا پڑوسی بھی ہوتا ہے یہ دی ملت نہ ابراہیم علیہ السلام نے دس دیتا جدوں بھی اپنی اولاد کو سو تے خدا نے گواہ سبحان اللہ رب دے ساتھ تے پڑوسی بنو نبی کریم نے پڑوسیاں دے بارے تے اتنا کچھ فرمایا صحابہ کہتے ہیں کئی مرتبہ سنو خیال ہوتا سی نبی پاک کدھر پڑوسیاں نو مال بھی حصے دار نہ بنا حضور فرماندے نے جس بندے دا پڑوسی رات بھکا سوے وہ بندہ صاحب نہیں مان یا رسول اللہ پڑوس کتوں تک کہ فرمایا دس گھر ادھر دس ادھر تے دس ادھر تے دس ادھر ایمان نال سوچو اسی پڑوسیاں دے حقوق دا کتنا جڑا اللہ رسول سانو کہندا کہ پڑوسیاں دا حق ادا کرو ایمان نال سوچو قیامت والے دن وہ اپنے پڑوسیاں دا حق نہیں ادا کرے اور پر اگر مکان والے تے پڑوسیاں دے حق ہیں تے پڑوسیاں تے بھی مکان والے دا حق ہے نا ساڈا حق کی ہے اسی خدا دے گھر آباد میں مبارک باد دینا اپنے عزیز صاحب سراج الدین صدیقی صاحب نو جنہاں نے تین چار مہینے دے کلیر عرصے اتنا سونا رب دا گھر بنایا تھلے رب دا گھر تے اتے نبی پاک دے عشق دا کارخانہ بڑے نام پر شاید سن جناب سردار علی سردار نے بڑے کتے بھی گل کسے پوچھیا سردار زندگی کیویں گزری ہوں بڈھا ہو گیا ہے تو اپنی زندگی کیویں گزاری سردار کہندا ہے میری عمر مدینے دے ٹبیاں دی تصویر بناؤں گزر گئی میری عمر مدینے دے
اذان اور جماعت ہوگی اور دوستوں نے تبرک لے کر جانا ہے۔